کراں جنہیں آقا دے پیار دا اظہار مکے دے چوک وچ کیتا ہے ساڈے تے سختی آوے اسی سب کچھ بول جانے ہاں چھڈو پراں یار چھڈو پراں نہیں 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 قربان نہ کلیاں تو جاواں قربان نہ پھلاں تو جاواں قربان نہ گلاباں تو جاواں جنہاں نے سختیاں دے باوجود محمد ربین الحقیقی پیار کیتا ہے مکے دے چوک دے اندر چودھری نے کملے والے دا یار گرفتار کیتا ہے اعلان کیتا ہے مکے والے آ جاؤ بدر وچ انہاں دی تلوار چمکدی نظر آندی سی احد دے اندر انہاں دی تلوار چمکدی نظر آندی سی اج بدر والا غصہ بھی اتار لئیے احد والا غصہ بھی اتار لئیے تے نبی دا یار سولی تے چڑھ کے مسکرا رہا ہے میرے ویر سولی تے کسے نو نیند نہیں آندی ہسنا تے دور دی گل ہے تے مکے دا چودھری کہندا ہے تیری بیوی بیوہ ہو جائے گی تیرے بچے یتیم ہو جان گے ہسدا وسدا رسدا گھر اجڑ جائے گا تو مسکرا رہے آئے فرمایا میں کیوں نہ مسکراواں جدوں میں دیکھنا اللہ جنت دے سارے دروازے کھول دیندا ہے میں کیوں نہ مسکراواں میرا کوئی پلاٹ دا مسئلہ تے نہیں نا میں کیوں نہ مسکراواں میرا کوئی زمین دا مسئلہ تے نہیں نا میں کیوں نہ مسکراواں میرا کھالے نالے دا مسئلہ تے نہیں نا میں تے آمنہ دلال دی عزت تے عظمت واسطے قربانی دے رہے ہاں میں کیوں نہ مسکراواں مکے دا چودھری اعلان کر دیں تلواراں والے تلواراں لے کے آ جاؤ تیراں والے تیر لے کے آ جاؤ پتھراں والے پتھر لے کے آ جاؤ نیزیاں والے نیزے لے کے آ جاؤ میرے ویر نبی دا یار پھر بھی مسکرا رہے آئے مکے دا چودھری کہندے پوری تیاری کر لئیے ہونویں وقت ہی 10 یا آمنہ دے لال دا دامن چھوڑ دے مرضی دا پلاٹ لے لے مرضی دے پیسے لے لے مرضی دا پسند دا رشتہ لے لے آپ پھر سولی تے مسکرائے تے کیا فرمایا کملا ہو گئے کملا ہو گئے میں ایک دنیا نہیں 1000 دنیا حضور دے قدمت قربان کر دے ماں میں کنبا چھوڑ دے مانگا کملے والے دا دامن نہیں چھوڑ سکتا میں قبیلہ چھوڑ دے مانگا کملے والے دا دامن نہیں چھوڑ سکتا میں شہر چھوڑ دے مانگا کملی والے دا دامن نہیں چھوڑ سکتا مکہ دا چودھری کہندے مارو تلواراں مارو تیر میرے ویر تلواراں میں چلیاں تیر بھی برسے پتھر بھی لگے کملے والے دے یار دا چہرہ زخمی ہو گیا سینہ زخمی ہو گیا وجود زخمی ہو گیا ایک بے ایمان اٹھیا انہیں حضرت خبیب دی زبان کٹ دیتی جڑی زبان اللہ دا ذکر کر دیئے جڑی زبان اللہ دے قرآن دی تلاوت کر دیئے دوجہ بے ایمان اٹھیا انہیں نیزہ دل تے رکھ دیتا تے کہن لگا ہون تے تیرا دل کردہ ہوئے گا کاش تیری جگہ تے تیرا محبوب ہوندہ حضرت خبیب رضی اللہ عنہ ٹھنڈا سا نکل گیا لمبی سرد آہ بھر کے کہندے نے یا اللہ انہا بے ایمانہ میرے نل بڑا برا سلوک کیتا ہے میری زبان کٹ دیتی ہے میرے اندر بولن دی ہمت دے طاقت کوئی نہیں اللہ انہا تلواراں چلائیاں نے میں سی نہیں کیتی انہا تیر چلائے نے میں آہو فغا نہیں کیتی انہا پتھر مارے نے میں آہو بکا نہیں کیتی جڑی گل نہ ہون کیتی ہے میرے کلو برداشت یہ تو ہمت دے میں انہا نو جواب دیتی جاما اللہ نے طاقت عطا فرمائی حضرت خبیب رضی اللہ نے کہندے نے اوے مکے والے ہو مکے دے سردارو مالدارو دنیا دارو عیال دارو کان کھول کے سن لو ایک واری نہیں 60 واری نہیں 70 واری بلکہ 90 واری بلکہ 100 واری میرا ایو حال کر دے وہ میں کملی والے دے قدم مبارک کنڈا چبنا بھی گوارا نہیں کردا
کیا کمال محبت ہے، ہری ہے شاخ تمنا، ابھی جلی تو نہیں، دبی ہے آگ جگر کی مگر بجھی تو نہیں، ارے جفا کی تیغ سے گردن وفا شیاروں کی، کٹی ہے برسر میدان پر جھکی تو نہیں۔